اوہناں دیاں موٹراں نوں بل وی نہیں پیندے، اوہناں دیاں کنڈیاں واپڈا والے آپ لا کے آندے نیں۔ تے ساڈیاں، اسی پراپر صحیح میٹر چوں بتی چلانے آں۔ اج تیکر اک چوری دا اک یونٹ حرام اے ساڈے اتے، اسی اگر صرف کیتا ہووے واپڈا دا۔ ساڈا 40-50 سال دا موٹراں the record اے، تے لیکن سانوں دوسریاں دا بل سانوں پا دتا جاندا اے یا ٹیکس سانوں پا دتے جاندے نیں۔ اگر واپڈا اہلکار خود ملوث ہوندے نیں، اوہ پیسے لیندے نیں، جنہاں کولوں چوری موٹراں چلواندے نیں، چوری گھر والے چلاندے نیں، اوہناں نوں جا کے پچھدے نہیں۔ جے کہ چھاپا ٹیم نکلنی ہوندی تاں اوہناں نوں پہلے ٹیلی فون کر دیندے نیں۔ پہلے انج ہوندا سی، بل زیادہ آ جاندا سی، اسی جا کے ایس ڈی او نوں دسدے ساں یا ایکسین نوں دسدے ساں، تے اوہ آہندا سی بئی یار ایہہ بل تینوں زیادہ آ گیا، ایہنوں گھٹ کر دینے آں، یہ ہو گیا، وہ ہو گیا۔ ایس دفعہ تاں بل سانوں نا پھڑیا ہی نہیں ساڈے ہتھوں۔ اوہناں آکھیا لے جاؤ بل، اتوں آرڈر نیں۔ ہاں جی۔ اتوں آرڈر نیں، بل لے جاؤ، کسے دا بل صحیح نہیں ہونا۔ میری ایس ٹربائن دا 400 یونٹ، ہاں جی۔ مینوں 1,40,000 روپیہ بل۔ میری اوس موٹر دا 300 یونٹ، 250-300 یونٹ، مینوں آندا 70,000 روپیہ کھلی موٹر دا بل۔ میں تہانوں دس نہیں سکدا ایس ٹائم زمیندار کس نہج تے۔ زمیندار، میں سندا ساں، ہاں جی، بئی انڈیا دے وچ زمیندار خودکشیاں کردے نیں۔ میں آپدے باپ دادا کولوں ایہہ سندا ہوندا ساں، لیکن میں آہندا ہوندا ساں اوہناں نوں خودکشیاں کرن دی کی ضرورت اے؟ ضیاء دا دور ہوندا سی، میں آپدے بچپن چ ویکھیا اے۔ اسی اینے خوشحال ساں، اسی تہانوں دس نہیں سکدے ساں۔ بئی اک فلیٹ ریٹ ہوندا سی زمیندار دا، 450 روپے ہر موٹر نوں بل پیندا سی۔ تے ساڈے گھر والیاں نوں، ساڈے وڈیاں نوں پتہ ہوندا سی بئی اینا بل سانوں آنا، جنی مرضی موٹر چلاؤ، فصلاں نوں اچھے پانی دیندے ساں۔ ہن اسی موٹر دے قریب نہیں جاندے بئی اوہنوں چلایا تے بل سانوں ہور کنا آیا، ساڈیاں فصلاں سک جاندیاں نیں۔ اودوں ساڈے فلیٹ ریٹ ہوندے سی، اسی موٹراں چلاندے ساں، فصلاں بہت زیادہ ہوندیاں سی، گندم دی فصل بہت زیادہ ہوندی سی، کپاس دی فصل بہت زیادہ۔ ہن تاں سانوں چار چفیرے مسائل، ڈی اے پی دی بوری سانوں 15,000 دی ملدی پئی، 1800 روپیہ یا 2000-2200 روپیہ یوریا the rate اے، جیہنوں تسی نائٹروجن کہندے جے، اوہ سانوں 2800، 3000 دی بلیک چ ملدی پئی۔ اگوں سانوں ڈیلر اکھاں وی کڈھدے نیں۔ ایہہ ساڈا ایہہ حق نہیں بندا۔ اسی ٹیکس پیئر ہاں، اسی گورنمنٹ نوں ٹیکس دینے آں، ہر چیز ٹیکس دینے آں، تے اے سی صاحب نیں یا جنے وی متعلقہ حکام نیں، اوہ آ کے ڈیلراں نوں ایہہ ریٹ ساڈا کنٹرول کرن، اوہنوں مینج کرن۔ جی چوہدری صاحب۔